جناب محمد بن عبد اللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. ایک قصیدہ سناواں گا سر، ماشاءاللہ. یا علی نام تیرا زبان پہ رہتا ہے، آب کوثر ہے جو ہونٹوں سے لگا رہتا. مرشد جی بسم اللہ دی بے دا نقطہ ہے میرا پیر علی سردار، تے میں خیر بھائی اس وجہ سے پڑھدا. ماشاءاللہ ماشاءاللہ. یا علی نام تیرا ہر دم زبان پہ رہتا ہے، آب کوثر ہے جو ہونٹوں سے لگا رہتا ہے. پورے قرآن میں قرآن بتا، بسم اللہ نکل جائے تو کیا رہتا. علی دی نظر وچ خدا نظر آوے، تینوں اپنا سینہ جلاون دی پئی ہے. علی دی خدا نظر آوے، تینوں اپنا سینہ جلاون دی پئی ہے. او علی دی نظر وچ خدا نظر آوے، تینوں اپنا سینہ جلاون دی پئی ہے. تینوں کوڑے آنا ہر مسجد نبوی دا منظر وکھاواں، تے زہرا دے بچڑے دا رتبہ ڈساواں. محمد کنڈ تے ہر شبیر بیٹھا، صحابہ نو سجدے ہم. مسجد نبوی دا منظر وکھاواں، تے زہرا دے بچڑے دا رتبہ ڈساواں. محمد کنڈ تے ہر شبیر بیٹھا، صحابہ نوں سجدے وداون دی پئی. تو اجرِ رسالت دا حق آپ کھاویں، تے فتوے کفر دے تو شیعہ تلاویں. فدک دے لٹیرے ملبدہ پیا، تینوں سور سار
یزدان اناد ہے قرآن اناد ہے یزدان اناد ہے قرآن اناد ہے سب تو پہلا ذاکر رحمان اناد ہے سب تو پہلا ذاکر رحمان اناد ہے Na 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 yali da na